أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. وبالآخرة هم يوقنون. وقال الله جل وعلا في مقام آخر ومن يتوكل على الله فهو حسبه إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا. وقال النبي صلى الله عليه وسلم أول صلاح هذه الأمة باليقين أو كما قال النبي صلى الله عليه وسلم. رومال ہر ایک قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تمجیدات، تکبیرات تنہائی، وڈیائی، کبریائی، یکتائی، شہنشائی اس اللہ احکم الحاکمین دی ذات اکبر واسطے خاص جو مالک العلام ذوالجلال والاکرام اس پوری کائنات دا اکیلا ہی شہنشاہ، لجپال، سخی داتا، پروردگار درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، حبیب کبریا، امام الموحدین، امام المجاہدین، امام القبلتین، خواجہ بدر حنین، شفیع الموحدین، کل کائنات دے سردار، تواڈے اور میرے دل دی بہار، سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ اور مطہرہ ان گن بے شمار بے حد و حساب درود و سلام دی بارک ہوئے آپ دے روزہ مبارک تے آمین. دعائے رحمت، دعائے مغفرت، دعائے بخشش اہل بیت، اصحاب رسول، ائمہ دین، مجتہدین، محدثین، اولیاء، اتقیاء، صلحاء، شہداء، خالق کائنات انہاں سارے عظیم لوگاں تے اپنی خاص رحمت دا نزول فرمائے. انہاں دے درجات نو بلند فرما کے انہاں عظیم ساتھیاں دا سانو ساتھ بھی نصیب فرمائے.
مالک دی توفیق اور اس دے فضل دے نال 3 جمعے اللہ پاک نے حرمین وچ نصیب فرمائے نے. چوتھے جمعے دی حاضری اللہ نے اتنے نصیب فرمائی ہے. دعا کرو اللہ شرح صدر نال بیان کرن دی توفیق نصیب فرمائے, سن سنا کے کما حق ہو عمل دی توفیق نصیب فرمائے. اور جتنیاں بھی معروضات, گزارشات, دعا, مناجات اپنے واسطے آپ احباب دے سامنے, آپ احباب دے واسطے اللہ دی عدالت اندر پیش کیتیاں نے, دعا کرو اللہ پاک اپنی فضل کرم نال ساریاں دعاواں قبول فرمائے. انشاءاللہ اللہ پاک نے اتنے نقشے سامنے لے آندے نے کہ میرے ایس بندے بارے بھی ہاں جی فلاں فلاں واسطے دعا کر. مالک دی توفیق نال ہی معاملے ہوندے نے. بہرحال جتنے بھی جمعہ پڑھن والے سارے اللہ دی توفیق نال سب واسطے دعاواں کیتیں, اللہ پاک قبول فرمائے. آخری جمعہ مکہ المکرمہ امام کعبہ پیچھے مالک دی توفیق نال ہویا ہے. اس جمعے کے اندر عنوان سی یقین. اتوں ہی اللہ نے توفیق نصیب فرمائی کہ انشاءاللہ جا کے بھی اس جمعہ ہی پڑھاواں گے کہ جڑا امام کعبہ دے پیچھے پڑھیا کہ سب تو پہلا عمل اور عظیم عمل و یقین ہے. اگر غور کیتی جائے بے یقینے بندے دی نہ کوئی نماز قبول ہے, نہ کوئی روزہ قبول ہے, نہ حج اور صدقہ قبول ہے. اور قرآن پاک اندر سب تو پہلا جڑا مسئلہ ہی حل ہوا وہ ہے یقین دا. لیکن افسوس اسی یقین اور بے یقینی دی کشمکش دے اندر ہی اپنی پوری زندگی گزار چھڑی. نماز پڑھ رہے ہیں پتہ نہیں قبول ہو رہی ہیں کہ نہیں, روزہ رکھیا ہے پتہ نہیں رب ویکھن دیا کہ نہیں, حج کیتا ہے پتہ نہیں کی بننا. اے بات ٹھیک ہے کہ انسان دا دل ہر ویلے ڈردا رہنا چاہیے, خوف ہونا چاہیے. والذین یؤتون ما آتوا وقلوبہم وجلۃ, جیڑے بندے رب دے راہ وچ دیندے نے دل بھی انہاں دے ڈردے رہندے نے. لیکن بندہ دوسرا کاغذ ہی پھاڑ دے کہ بس گل ہی کوئی نہیں, جنیاں مرضی نمازاں پڑھ لئیے, جننے مرضی روزے رکھ لئیے, جننے مرضی صدقے اور خیرات کر لئیے, جنت لبنی کوئی نہیں, رب دی رحمت ہونی کوئی نہیں. اے اللہ دے قرآن دا بھی انکار ہے, مصطفیٰ دے فرمان دا بھی انکار. جو رب نے وعدے کیتے نے میرے بندو اے کم کرو گے تے اے اجر میں دیاں گا, اے کم کرو گے اے اجر میں دیاں گا, آ گناہ کرو گے ان دی سزا اے ملے گی. بھائی اس بات تے یقین رکھیے نا. ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ حدیثا. رب دی بات تو سچی کندی بات ہو سکتی ہے, اللہ دے قول تو سچا کندہ قول ہو سکتا ہے, مصطفیٰ دے فرمان تو سچا فرمان کس طرح ہو سکتا ہے. بھائی سورج نکلیا ہوئے ان دی روشنی دا انکار ہو سکتا ہے, دن چڑھیا ہوئے ان دے اجالے دا انکار ہو سکتا ہے, رات آ جائے ان دے اندھیرے دا انکار ہو سکتا ہے. اگر نہیں انکار ہو سکتا اللہ دی بات دا نہیں ہو سکتا, مصطفیٰ دی بات دا نہیں ہو سکتا. 30 پارے سارے بعد وچ نے, لیکن ایک مسئلہ مالک کائنات دے قرآن نے پہلے ہی حل کیتا. آؤ ذرا اللہ دے قرآن دی ورگردانی کریے, قرآن سن کے اپنے سینے دے ٹھنڈ پا لے. پہلا مسئلہ ہول رہی, مالک فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ لا ریب فیہ. اور یقین دیاں بنیاداں سب تو پہلے اللہ پاک نے بھائی نماز بعد چونی ہوں, روزہ بعد چونا ہی, آخرت دیاں گلاں بعد, جنت دا تعارف بعد, جہنم دا تعارف بعد, رب دے نبیاں نے کی دعوت دیتی, امتاں نے جواب کی دیتا, اللہ دے حکام کی نے. اے 30 سپارے بعد نے پہلا معاملہ کی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین.
الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ اللہ میں تیرے قرآن تو لکھ وارا قربان ہو جاواں، ایس کتاب دے اتارنے والے دی قسم ہے اوے لکھاں من کھنڈ اینی مٹھی نہیں ہو سکتی، شہد دے ڈرم اینے مٹھے نہیں ہو سکتے جنہ مٹھا رب دا قرآن۔ مسئلہ پہلا لویا لا ریب فیہ، او قرآن پڑھنے والے سب تو پہلے بنیاد یقین تے رکھنا، اس کتاب اندر کوئی شک شبہ دی گنجائش کوئی نہیں ہو، ان دے ایک ایک حرف اندر، ان دے ایک ایک نقطے اندر، ان دی ایک ایک زبر اندر، ان دی ایک ایک زیر اندر شک نہ کریں، یقین محکم رکھی۔ لوگاں نے کہنا بھائی قرآن کیڑا جبرائیل تیاں سباریاں وچ انج لے کے پھڑا چڑھے آئے، اے قرآن تے پتھراں تے لکھیا گیا ہے، اے قرآن تے جناب پتیاں تے لکھیا گیا ہے، اے قرآن تے چمڑیاں تے لکھیا گیا ہے، کسے کول کوئی ایت سی کسے کول کوئی ایت سی، اے قرآن دے 40 سپارے سن، 10 وچوں غائب بھی ہو گئے نا، تے قرآن بھیجن والا کہہ رہا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اپنے دل دماغ اندر اے بات لے آئی نا، اے 30 دے 30 سپارے تیرے میرے خالق دی سچی زبان جو نکلے۔ یقین دیاں بنیاداں اللہ نے پہلے بنیاں نے لا ریب فیہ، اے ریب جڑا نا ریب اے شک دی بالکل بری قسم لفظ شک قرآن جو ویسے بھی استعمال ہویا ہے، بل ہم فی شک مریب، اے شک وچ بینے تے ریب اے شک دا ایک باریک جا حصہ، باریک حصہ، مثلا 2 لینا چل رہی نے، ایک گرم ہے ایک ٹھنڈی ہے، تسی ہاتھ لایا فوراً کرنٹ پیا، نہیں بھی اے گرم ہے، اے تردد بھی قرآن اندر موجود نہیں، ایک لمحے دا بھی تردد اور ایک لمحے دا بھی جناب کسے قسم دا کوئی رہ موجود نہیں۔ لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ پھر ایک کتاب راہ جنت تک کنہاں نوں وکھائے گی، ایک کتاب کول صراط تو باحفاظت کنہاں نوں گزارے گی، ایک کتاب اللہ دے عرش دا سایہ کنہاں نوں لے کے دے گی، انہاں دیاں نشانیاں بیان ہو رہی نے۔ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، رب نوں ویکھیا نہیں لیکن یقین مکمل ہے، اللہ دے رسولاں نوں ویکھیا کوئی نہیں لیکن یقین مکمل ہے۔ ویقیمون الصلاۃ، تے نماز قائم کردے نے، ومما رزقناہم ينفقون، جو رب نے دیتا ان دے وچوں خرچ بھی کردے نے۔ والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، میرے نبی جی انہاں دا اگلا وصف کی ہے، فرمایا جنیاں کتاباں پہلے نازل ہوئیاں نے تے جڑے تے تہاڈے تے نازل ہوئی ہے انہاں تے بھی ایمان ہے۔ وبالآخرۃ ہم یوقنون۔ اینڈ تے فل سٹاپ لگیا جے، نمازاں پڑھتے ہیں تے یقین بھی ہے رب ویکھ رہا ہے، اجر تو محروم نہیں کرے گا، اللہ میرے آنسو بھی ویکھ رہا ہے، اللہ میرا جھکیا ہویا سر بھی ویکھ لیا ہے، میں سجدے پیاں نک زمین تے رکھیا ہے، میں کہہ رہا سبحان ربی الاعلی، میرا مالک عرش بری تے دیکھ رہا ہے، پھر میرا کھاتا بھی کھل جانا ہے، قبر حشر دیاں تیاریاں دے نال نال ان دے دل یقین بھی ہے۔ وبالآخرۃ ہم یوقنون، اور یقین تو بعد جے یقین مل گیا تے ایوارڈ کی اللہ پاک نے تا اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ او بے یقین
یقینا بندہ دنیا تے ہی ناکام جے، ہدایت تے کیڑے نے، کامیاب کیڑے نے؟ پہلے فرمایا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ، اے جے ایوارڈ تیرے کول یقین محکم دا ایوارڈ تیرے کول موجود ہے، تے رب کائنات نے رحمت دے گیٹ کھول کے فرمایا اولئک علی ھدی من ربہم، اے ہوئی انسان نے جڑے یقین اندر کامل نے تے ہدایت دے ڈیپو اللہ پاک نے انہاں واسطے کھول چھڈے نے، واولئک ھم المفلحون، تے کائنات دے کامیاب ترین بھی انسان اے ہوئی انسان۔ سب تو پہلا اور اہم پہلو کی یقین۔ کل کائنات دے سردار نے فرمایا اولو صلاح ہذہ الامت بالیقین، اس امت دی اصلاح جیڑی سب تو پہلے کرنی ہے، نماز تو بھی پہلے، روزے تو بھی پہلے، حج تو بھی پہلے، اور قبر حشر دیاں تیاریاں تو پہلے، سب تو پہلا جیڑا لیکچر دینا جے او یقین دا دینا جے۔ اولو صلاح ہذہ الامہ بالیقین، اینو یقین دوا تینو موت آنی آنی ہو، اینو یقین دوا قبر دے سوال ہونے ہونے نہیں، اینو یقین دوا اللہ دی عدالت دی حاضری ہونی ہونی ہو، اینو یقین دوا نمازاں پڑھے گا تے اللہ اجر بھی دے گا، روزے رکھے گا تے اللہ اجر بھی دے گا۔ اللہ اکبر، آؤ نا پیاریو ذرا قرآن سن دے جاؤ نا، یقین محکم بنا دے جاؤ، اور جنہ جنہ دا اللہ تے یقین ہے اللہ پاک نے انہوں نے کلیاں نہیں چھڑیا۔ اب ویکھو تے صحیح، فرعون آندا ہے میں جمن ہی نہیں دینا، مالک دیاں مرضیاں، فرمایا جمنا بھی ہے تے تیرے گھر بھی جانا ہے۔ آؤ اللہ دے قرآن نو پوچھئے نا، موسیٰ نبی پیدا ہو گئے تے موسیٰ دی ماں بڑی پریشان ہے، بڑی حیران ہے تے گھبرائی ہوئی ہے، اللہ لال تے بڑا ہی سونا دے چڑھے آئی، لیکن اے لال ہونے میری اکھاں دے سامنے وڈ دیتا جائے گا، ان دے ٹکڑے ٹکڑے ہو جان گے۔ یا اللہ فرعون دیاں فوجاں آن گیاں تے ہونے انہوں مار کے ختم کر دیاں گیاں، تے مالک فرماندے نے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَأَوْحَيْنَا، ترجمہ نوٹ کر، وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ، اسی موسیٰ دی ماں والوئی کیتے ان ارضعی، نہیں موسیٰ دی ماں ذرا انہوں دودھ تے پلا، اللہ دودھ کے میں پلا ماں، اے جناب فرعون دیاں فوجاں ہونے ٹکڑے ٹکڑے کر دیاں گے، فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ، جدوں کوئی خوف محسوس کریں انج کرینا میرے موسیٰ نو سمندر اندر سٹ دیں۔ اللہ اکبر، ماں سی نا ماں، تے ماں دا کلیجہ اللہ پاک نے بڑا ہی نرم بنایا ہے۔ جے تیرے کو ایک خزانہ موجود ہے نا تے اس خزانے دی قدر کر، اللہ دی عزت دی قسم ہے، اور جنہ واسطے رحمتاں دے دروازے بند ہو گئے، رحمتاں دے ڈیپو بند ہو گئے، پوچھ کسے بابے نو ہی کھول کے، بابا جی کدی اماں دی بھی یاد آئی جے، کدی بڈھے ابے دی بھی یاد آئی ہے، اور سفید داڑھی والا بابا تے اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں بن جاندیاں نے۔ شاہ صاحب، قاری صاحب، اے بھی کوئی سوال پوچھن والا ہے، اے بھی کوئی خزانہ چھپن والا ہے اور بھلن والا ہے۔ ماں اج بھی اکھاں دے سامنے، اے ماں دا کلیجہ اللہ نے برابر نرم بنایا ہے نا، تے فوراً موسیٰ دے ماں دی دل دی زمین تے زلزلہ ہی آ گیا۔ اللہ اپنے ہتھاں نال موسیٰ نو چوک کے سٹا سمندر اندر تے کیویں سٹا، تے گل تے پھر وہی ہوئی نا، جے فرعون دیاں فوجاں کولوں بچے گا تے سمندر دیاں موجاں وچ مر جائے گا، ڈوب جائے گا۔ تے اللہ فرماندے نے میں موسیٰ ساڈے تے یقین تے بھروسہ رکھ، لا تخافی ولا تحزنی انا رادوہ الیک، ذرا
جگرا بڑا کر کے موسیٰ نو سمندر اندر سٹ کے تے ویکھنا نا تے ماں نے کمدیاں ہاتھاں نال اللہ نے یقین دوا چھڑیا فرمایا نہیں اُمّے موسیٰ ساڑھے تے یقین کر اسی تے نال وعدہ کر رہے ہیں امنا رادو الیک وجائلوہ من المرسلین سٹ دے تے وَلَا تَخَافِي نہ اپنی جان دا خوف کا وَلَا تَحْزَنِي تے نہ موسیٰ دا غم کر اِمْنَا رَادُّ إِلَيْكَ اے کیڑا انہا ہے اے ہوئی اِمْنَا ارسلناک شاہدًا ومبشرًا ونذیرًا جس انہا نے اپنے نبی نو تسلیاں دی دیا کیڑا انہا امنا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اے اوہی انہا ہی جنہیں قرآن دیا حفاظتاں دے ذمہ لے اے کیڑا انہا امنا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر کیڑا انہا انا فتحنا لک فتحا مبینا اوہ سونیا اس انا تے بھروسہ کر کے ویک دے سے انا کون ہم نے نازل کیا ہم نے اپنے نبی کو بھیجا ہم نے فتح دی ہم نے موسیٰ کی ماں کو کہا کی کہا انا رادو الیک نہیں موسیٰ دی ماں اسی وعدہ کر رہے ہیں اسی واپس بھی لے آواں گے تے نبوت دا تاج بھی پہناواں گے رب تے یقین کر کے موسیٰ نو سمندر اندر سٹ دیتا تے اللہ دیاں قدرتاں دے بھی بڑے عجیب نظارے نے سمندر دیاں لہراں نو حکم دے چھڑیا اس چولے نو اس صندوق نو فرعون دے محل نہ لا دے جندہ خطرہ زی رب ادھر ہی لے کے جا رہے ہیں کنٹرول کنے کرے تبارک اللذی بیادہ الملک وہو علی کل شیء قدیر اور وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو قصر سلطانی کسی کو بھیک در در دے میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے ایک کنٹرول کندے کولے اور نظام کندہ ہے ساری کائنات دا بنان والا ہی ذرا بھروسہ کر کے ویک دے سہیں ذرا یقین کر کے ویک دے سہیں تے موسیٰ نے اپنی بیٹی نو بھی ٹوڑ دیتا فرمایا وقادت فرمایا وَأَصْبَحَ فُؤَادُ موسیٰ فارغا وَأَصْبَحَ فُؤَادُ موسیٰ فارغا امکادت لتبدی بھی لولا ربطنا علی قلبها لتکون من المؤمنین میں دسیا نا ماں دا کلیجہ ہی اللہ نے وکھرا بنایا ہے اے دل دی زمین ہی اللہ پاک نے وکھری بنائی ہے نا تڑکن تیز ہو گئی فرمایا قریب سی موسیٰ دی ماں چیخ چیخ کے کہہ دیں دی کہ میں اپنے بچے نو سمندر اندر سڑ دیتا ہے نا لولا انربطنا علی قلبها اوہ صبر دیاں گراں اسی لگا چھڑیاں حوصلے اسی دے چھڑے اور نظام ہی بڑا الٹ ہو گیا ادھر فرعون دے محل اندر ہے دودھ کسے دا پی نہیں رہا وہ تو آواز ہے وحرمنا علیہ المراض
نازیا من قبل، مالک فرماندے نے اسی موسیٰ تے ساریاں چھاتیاں ہی حرام کر چھڑی، ساریاں چھاتیاں حرمنا۔ اوے میرے موسیٰ کسے ماں دے دودھ وال ویکھنا ہی نہیں، تیری امی نے ساڈے تے یقین کیتا ہے، تیری امی نے ساڈے تے بھروسہ کیتا ہے، تے اسی اپنے یقین کرن والے نو کدی جناب کدی پریشان تے کدی جناب مایوس نہیں لٹاندے، حرام ہی کر چھڑیاں۔ تے کولی موسیٰ دی بہنے آندی مینوں ایک دائی دا پتہ ہے ایک مائی دا پتہ ہے، جدوں او آ جائے ان دا دودھ اینے پیر، اور نشانیاں کھول کھول کے رب بھی پھر اینو ہی کہندے نے نا، پتہ واضح کر چھڑیا، اور جنوں تو مارنا چاہنا ہے اوہی تیرے کر ویچے، تے تیرے اندر جرت ہے تو مار کے وخا تے میں بچا کے وخانا۔ کرے تے صحیح کوئی بھروسہ، کوئی اعتماد کرے تے صحیح۔ موسیٰ دی بہن کہندی مینوں پتہ ہے، اچھا لیا جلدی۔ ہن ماں نے اپنے موسیٰ نو ویکھیا تے دل وچ بڑے جناب شکرانے دے الفاظ نے، اللہ ایڈی جلدی واپس موسیٰ موڑ دیتا ہے، آکے دودھ پلا، دودھ پلایا، سارے معاملے حل ہو گئے، آکے اس محل وچ رہ، آکے میرے تے بچے نے کر، اچھا دودھ تو پلا تے وظیفہ تینوں اسی دینے ہیں۔ اللہ تے بھروسہ کرے، وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، اور جڑا اللہ تے یقین کر، سورت دا نام سورت طلاق ہی، اللہ پاک دا سچا قرآن ہی، وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ، جڑا کلے اللہ تے بھروسہ کر لے، مالک فرماندے نے فَهُوَ حَسْبُهُ، اللہ کلا انہوں کافی ہو جائے۔ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے 1000 سجدے سے آدمی کو دیتا ہے نجات۔ افسوس پتھر تے یقین ہے، قبر تے یقین ہے، کبے تے یقین ہے، دربار تے یقین ہے، پرانی بورڈ تے یقین ہے، اوہ ہاتھ وچ پہنی ہوئی مندری ایندے تے بھروسہ تے یقین ہے، ہاتھ وچ بجیا ہویا چھلا اور جناب دھاگا ہاتھ گلے چ لٹکیا ہویا چن پتہ نہیں کی لکھا ہویا طویل، اوندے تے یقین ہے، اگر نہیں یقین تے عرش عظیم دے مالک دے یقین ہے۔ پھر قرآن دل ہلا رہا ہے، وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ وَالسَّمَاوَاتُ مَطْوِيَّاتٌ بِيَمِينِهِ سُبْحَانَهُ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ۔ وہ ایک چھلے تے یقین کرنے والے آپ، ایک تاگے تے یقین کرنے والے آپ، وہ مٹی دے پتلے تے یقین کرنے والے آپ، کبے تے یقین کرنے والے آپ، وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ، اور جن نے 7 زمینہ تے 7 آسمان بنا چڑے پھر ان دی کی قدر کی دیو، فرمایا وَالسَّمَاوَاتُ مَطْوِيَّاتٌ بِيَمِينِهِ، وہ 7 آسمان تیرے اللہ دی سجی مٹھی وچ ہون گے، اللہ والارض جمیعاً قبضتہ یوم القیامہ، وہ ایک زمین دا ایک ذرہ اللہ دے سامنے ہے کی قدر رکھن والا۔ یوم تبدل الارض غیر الارض والسماوات، تو اپنے اللہ نو پہچانیا ہی نہیں، وہ زمین دے آسمان بنانے ہون دے واسطے کوئی اوکھے نہیں، اور بدل دینیاں نے اللہ نے چھتاں بدل دینے نے، لینٹر آسمان ستے بدل دینے نے، زمین اللہ نے بدل دینی ہے، ایڈیاں طاقتاں والا رب اون دیتے یقین نہیں، یقین بجیا ہے ایک چھلے تے بج گیا۔ تے کل کائنات دے سردار نو اللہ کی فرما رہے ہیں
موسیٰ دی ماں نو واپس بیٹا دے کے ساری کائنات نو نقشہ دکھا چھڑیا اور جیڑا بھی ساڑھے تے یقین کردہ وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ۔ اوہ زمین ویکھیاں تینو اللہ تے یقین نہیں، آسمان ویکھیاں تینو اللہ تے یقین نہیں، اللہ کے قرآن دہائیاں دے رہا ہے وَفِي الْأَرْضِ آیَاتٌ لِلْمُوقِنِينَ وَفِي أَنفُسِكُمْ أَفَلَا تُبْصِرُونَ۔ اور یقین کرنے والا زمین ویکھ کے آسمان ویکھ کے چمکدا ہویا سورج تے ستارے ویکھ کے کون کہندا ہے ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ کندے تے اعتماد کرنا ہی، کندے تے یقین، کنیاں کو طاقتہ والا تولج اللیل فی النہار وتولج النہار فی اللیل وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی وترزق من تشاء بغیر حساب۔ رات وچ دن لے آئے تے کون، اور دن وچوں رات لے آئے تے کون؟ اے طاقت کندی ہے قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرما، قرآن میں تینوں کتھوں کتھوں پڑھا قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامہ من الہ غیر اللہ۔ اگر اللہ چاہے دن ایڈا لمحہ کر دے کیڑا الہ یاتیکم بلیل تسکنون فی، کوئی ہے جیڑا چڑھے ہوئے دن نو رات اندر تبدیل کر دے؟ قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامہ۔ دوسرا چیلنج قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامہ۔ رات لمبی ہو جائے دن کوئی نہیں چاڑ سکتا، دن لمبا ہو جائے تو رات کوئی نہیں چاڑ سکتا، پھر کہہ دے فقل حسبی اللہ، فقل حسبی اللہ لا الہ الا ہوا علیہ توکلت و الیہ انیب۔ اوندے تے یقین کر کے ویکھ دے سی، اوندے تے بھروسہ کر کے ویکھ دے سی، جنہیں بھی یقین کیتا اللہ نے کدی کانڈ نہیں ہوندی لگن دیتی۔ اب ویکھو اگ دے علاؤ نے میں قربان جاواں رب دے خلیل تو رب نو کہہ چھڈیا نا رب آرنی کیف تحیی الموتى، اللہ بخا دے سہی تو مردیاں نو زندہ کیویں کرنا ہے، دکھا۔ یا اللہ جتھے تیرا خلیل لیٹیا کروڑا رحمتہ نازل فرما، اور رحمتاں وس رہیاں نے، ہر نماز وس رہیاں نے، نفلاں وچ وس رہیاں نے۔ اونی دیر تک نماز قبول نہیں جنی دیر تک اے نہ کہیں اللہم صلی علی محمد وعلا کما صلیت علی ابراہیم وعلا اللہم بارک علی محمد وعلا آل کما بارکت علی ابراہیم وعلا۔ دن رات ہی وسن رہیاں نے، کیوں وسن؟ یقین محکم سی اللہ دے رب آرنی کیف تحیی الموتى، اللہ تو مردیاں نو زندہ کرنا ہے ذرا مینوں وخا دے صحیح۔ قال اولم تؤمن، اے میرے ابراہیم یقین نہیں، ایمان نہیں؟ قال بلا ولکن لیطمئن قلبی، قلبی اطمینان چاہیے ہے۔ قال فخذ اربعۃ من الطیر فصرهن الی، چار پرندے لے وٹ ٹوک
وقت چوں پہاڑاں تے رکھ جنوں آواز مارے گا انہوں ملے وہی آئے گا اللہ تیریاں قدرتاں تو قربان ہو جاواں اوے اللہ دے خلیل نے یقین قلب کر لیا اور استقامت دے پہاڑ بن گئے اگ دے اللہ سامنے نے اگ دے اللہ سامنے نے فرشتے اجازتاں مانگ رہے نے او فرشتے بھی اپنی مرضی نال نہیں جاندے لا یاسون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون اللہ نے اپنے خلیل دی ہر جگہ تے آزمائش کی تھی فرشتے بھیج کے ہواواں دے فرشتے دریاواں دے فرشتے آرڈر لاؤ جی ہوا دے ذریعے اگ بجھا دئیے پانیاں دے ذریعے اگ نو ختم کر دئیے تے فرشتیاں نو کی گیا کل کی گیا حسبی اللہ اج تہاڈی لوڑ نہیں مینوں اپنے اللہ تے یقین ہے جے میرا اگ دے اندر جانا تے جلنا میرے اللہ دی رضا دا سبب ہے کوئی مشکل نہیں حسبی اللہ نعم الوکیل یقین کر کے ویکھتے سی بہار نہ لگ گئی تو پھر کہنا اب دیکھو سارے لشکر کٹے ہو گئے تے کہن والے کہن لگے ان الناس قد جمعوا لکم فاخشوہم اور سارے قبیلے تے سارے خاندان مکے درانا رڑ کے مٹان واسطے آ گئے نے ڈر جاؤ چک جاؤ دب جاؤ لا الہ الا تے کمپرومائز کر لو لات نو مان لو عزا نو مان لو حبل نو مان لو کہہ لو اللہ بھی مشکل کشا ہے اے بھی مشکل کشا ہے اللہ بھی حاجت روا نے اے بھی حاجت روا نے اللہ بھی گنج بخشے اے بھی گنج بخشنے اللہ بھی لج پالے اے بھی لج پالے کیوں بھی اے ہوئی تلبیہ سی نا صحیح مسلم کتاب الایمان پڑھ کے ویلا نا لبیک اللہم لبیک لا شریک لک الا شریکا ہوا لک تملک وما ملک اے مشرکین مکہ دا تلبیہ سی اللہ تیرا کوئی شریک نہیں سوائے اس شریک تو جنوں تو آپ بنایا ہے او تیریاں چیزاں دا مالک بن جاندہ ہے یہ ماں مسئولہ بڑھائیے اللہ اصل اونا دا بھی مالک تو ہی ہے یعنی اے تو عطائی طور تے انہوں مشکل کو شاہتے حاجت روا تملک ہو وما مالک جنہ جنہ چیزوں تو مالک ہے انہوں دا مالک یا جو تو انہوں دے چھڑے ہے اصل مالک تو ہی ہے تملک ہو وما جیڑیاں چیزاں نے انہوں عطائیاں نہیں ہوائے رزق ہے اولاد ہے خوشی ہے غم ہے ہاں جی جنت جہنم موت جو بھی تملک ہوا ماں اے تیریاں عطائیاں ہویاں نے اوے ذاتی تے عطائی دا عقیدہ ابو جہل دا سی عطائی طور تے کوئی مشکل کشا عطائی طور تے کوئی لجپال نہیں کیوں تبارک اللذی بیادہ الملک وہو علی کل شیء قدیر اور لا الہ الا اللہ نو تو سمجھیاں کیے جے تینو ذاتی تے عطائی دی سمجھ کوئی نہیں اے لا الہ کوئی الہ ہے نہیں نہ کوئی ذاتی طور تے نہ کوئی عطائی طور تے اگر اللہ تو بعد اللہ نہ آندا ذاتی بھی کوئی نہیں سی تے عطائی بھی کوئی نہیں سی اللہ نے کیا الا اللہ ہے ایک او کلا ہے اور کوئی نہیں نفی پہلے اس بات بعد نفی پہلے کہنا پر کوئی ہے نہیں لا الہ کسے اور تے بھروسہ تے یقین تو چھلیاں دی گل کرنا ہے اللہ نے اپنے نبیوں نے بھی اختیار دیتے لا الہ الا اللہ کوئی الہ ہے ہی نہیں کوئی نہیں الا اللہ ہاں ایک ہے بھائی نفی پہلے تے اس بات بعد تے جدوں نہ ڈرایا تے قرآن کہندا ہے وَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ وَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ جدو نہ لشکر ویکھ لے
انہاں کیا اللہ بھی سچا ہے اوندا رسول بھی وما زادہم الا ایمانا و تسلیما کمپرومائز نہیں ڈٹ گئے سامنے کھڑے ہو گئے انہاں دا ایمان ہور ود گیا اللہ تے یقین ہور ود گیا کہ رب نے فرمایا سی جے انج آؤ گے تے دشمن انج جے پہلا وعدہ سچا ہے دوسرا بھی اللہ دا وعدہ سچا ہے کہ اللہ دی مدد بھی ضرور آئے گی اللہ اکبر ہنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا یقینے تے بے یقینے اوتھے اکٹھے نہیں رہے اللہ پاک نے چھاننا پھیریا جڑے بے یقینے سن او کہندے سن انا بیوتانا اورا ساڈے گھر غیر محفوظ نے ساڈے بچے کرلے نے مالک فرماندے نے یریدون الا فرارا اے نسن دا پروگرام سی بھجن دا پروگرام سی تے مومن ڈٹ گئے اوے پتھر پیڑ تے بن کے بھی ڈٹ گئے سبحان اللہ پتھر اڑ گیا نبی پاک نے ماریا کندھال وجی فرمایا اللہ پاک نے کسرا دیاں چابیاں دے چھڑیاں ضرباں لگن دیاں نے ملکاں دے فتح ہون دے اعلان ہو رہے نے میں صدقے جاواں نبی دے یاراں تو اے نہیں کیا سونیو کھان نو روٹی نہیں پہنن نو کپڑے نہیں پیراں میں جتیاں نہیں جے ٹال ہے تے تلوار نہیں تلوار ہے تے ٹال نہیں کیسر و کسرا دیاں گلاں کرن ڈے جے میں قربان جاواں صحابہ دے رنگ خوشی دے نال چمک گئے مصطفیٰ نے جو فرمایا ہے حق فرمایا ہے سچ فرمایا ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ ان یقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون اللہ تے بھروسہ اینا اللہ تے یقین اینا اوے پتھر ویکھیا سی حضرت جابر نے پھر دوڑے اللہ والی حالت ویکھی نہیں گئی ہانڈی روٹی پکا آکے لے آگ نبی پاک نال دو چار بندے تو نبی پاک نے اعلان کروا چھڑیا جابر دے رنگ اڈے ہوئے بی بی کہندی گھبرایا کیوں ہے آکے میں تے دو چوں بندیاں نو کہا لشکر سارا ہی آ رہے بی بی بڑی ایمان والی حوصلے والی ہاں جی آکے نبی پاک آ رہے نے پھر گھبران دی لوڑ کیڑی ہے او ایک لیلہ تے سوا سر دانے سی 1200-1400 صحابیاں کھانے سی اتھکیا ہانڈی کنالی اندر سونے نے بکھاں نکلیاں سارے لشکیر دیاں او جندے نام دیاں قسماں خدا کھاوے جندی انگلیاں چننو چیر دیاں اوے وجہ آسا تعجب کس گل دا او پتھراں وچوں پانی نت چلدا اوے پنجاں انگلاں وچوں چلیاں نی پنج نہراں اے انگلاں نی میرے پیر دیاں اور جندے نام دیاں قسماں خدا کھاوے اور جندی انگلیاں چننو چیر دیاں بات یقین دیئے سراقہ بن مالک نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور سراقہ تو تے ساڈا پیچھا کرنے واسطے آیا ہے اس ویلے تیرا کی عالم ہوئے گا اور جدوں کسرا دے کنگن تیرے ہاتھ وچ ہون گے اللہ اکبر نبی پاک نے اس ویلے پشین گوئی دیتی جدوں ہجرت کر کے آپ جا رہے سن لیکن اللہ دی ذات تے یقین تے بھروسہ کنا سی نا غیر رات دے اندھیرے وچ سن اللہ پاک نے سورہ یوسف نازل کر کے اپنے نبی نو فرمایا میرے محبوب اس یوسف بھی گیا سی کسے اور انداز وچ پھر اللہ پاک نے اس طرح جناب قولے پڑھا کے سامنے کھڑے کر دیتا میرے محبوب جی رات دے اندھیرے وچ جا رہے جے میں دن دے اجالے اندر لے کے آواں گا نبی پاک نے پھر اس ویلے وحدت دا نعرہ ماریا الحمدللہ الذی وحدہ انجز وعدہ نصر عبدہ حزم الاحزاب وحدہ اس کلے اللہ دیاں تعریفاں نے جس کلے اللہ نے
سارے لشکر نو پجا چھڑیا تے اپنے نبی محمد دی مدد فرمائی. لیکن نبی پاک نو یقین سے اللہ دی بات. پھر ایک ٹائم ایسا آیا سراقہ بیمار ہو گئے. لوگ کہندے نے سراقہ فوت ہون والا ہے. سراقہ نو ہوش آیا. سراقہ کہندے لوگو اللہ دی قسم ہے میں فوت نہیں جے ہونا. او سراقہ موت تو اللہ دے نبی بھی نہیں بچ سکے, تو کیویں کہن دے ہیں؟ آندا ہن نہیں فوت ہو سکدا, بیماری جنہ مرضی غلبہ کر لے, مینوں نبی دی بات تے بڑا یقین ہے. نبی پاک نے فرمایا سی کسرا دے کنگن تو پہنے گا, سراقہ نے پہنے نہیں, موت بھی نہیں آ سکتی. اللہ سے بھروسہ, اس دے نبی تے یقین ہے. اور صحیح بخاری دیاں حدیثاں سینکڑے وکھا دو, رفع الاجرام دیاں آندے ٹھیک ہے حدیث دی ہے لیکن مولوی صاحب نہیں منن ڈے, پیر نال پیر ملان دی حدیث ہوئے, فاتحہ خلف الامام ہوئے, اچھی آمین کہن دی حدیث ہوئے, صرف ضد تعصب نبی پاک دیاں حدیثاں دا انکار. کس بات تے؟ نبی پاک تے اعتماد نہیں, یقین نہیں. سراقہ نو یقین سی. پھر ایک ٹائم ایسا آیا حضرت عمر دا دور خلافت ہے, جناب فتح ہویا نا ملک کسرا فتح ہویا. نبی پاک دے اس پروانے نے حضرت عمر نے فرمایا کدھر ہے سراقہ؟ سراقہ نے کنگن پہنے تے سراقہ روئی جا رہا ہے. پوچھن والے پوچھن سراقہ رون دی وجہ کی ہے؟ فرمایا کنگن تے مل گئے نے لیکن پشین گوئی دین والا نظر نہیں آ رہا. اینو ہر جگہ تے نظر آمدا ہے, سراقہ نظر نہیں آ رہے. نہ سونے اللہ تے یقین کر کے ویکھ دے زینا ابو دہدا نے پورا باغ دے چھڑیا نبی پاک دی بات تے یقین کر دے. فرمایا ابو دہدا اللہ پاک نے مینوں کھجور وکھائی ہے, اس کھجور دے ہر پتے تے اللہ پاک نے تیرا نام ہی لکھ چھڑیا ہے نا. اور سونیا نبی پاک نے فرمایا اویس ماں زندہ ہی تے ماں دی خدمت کر, تیری میری ملاقات حوضے کوثر تے ہو جائے گی. اویس کرنی نو مصطفیٰ دی زبان تے اینا یقین ہے صحابی بن سکتا سی, لیکن نبی پاک تے اعتماد کردیا ہویا نبی پاک دی زیارت نہیں کر سکیا. ومالی اللہ إن الحمد لله نحمده ونستعين ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا